وہ بول دے نہیں ایتھے فرشتے کھلوتے نے تے جڑا اندر وڑدا ہے انہوں بھی آندے نے ڈانگن علیکم تے جیڑا نکلتا ہے انہوں بھی ڈانگن علیکم لیکن جڑی جنون جنت ہے اوتھے آواز آئے گی سلام علیکم اسی آکھیا لوکو جڑی جنت ہے اوتھے ڈانگا نہیں جتھے ڈانگا نے او جنت نہیں جے ڈانگا کھان واسطے ہی نمازاں پڑھنیاں نے رہن دئیے پھر کی پڑھن دی لوڑ ہے آئیے متقی ایسے لوگ نے انہاں دی اللہ دے ہاں بڑی قدر تے بڑی عظمت ہے اللہ اللہ کیتے اللہ فرماندے نے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغير طعمه وانهار من خمر لذة للشاربين وانهار من عسل مصفى کتے نہ واسطے جنت چ دودھ دیاں نہراں نے شراب دیاں نہراں نے شہد دیاں نہراں نے کتے پانی دیاں نہراں نے تے مولا فرماندے نے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ترجمہ ہو جائے بولو کیوں بھئی علماء اکرام وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے جو توہاں نہیں لینی ہے تو اور کنے لینی ہے اللہ ساڑے سارے اچھ جنت کر اچھی کہہ دیو آمین موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے ایک گٹ سونے دی تے ایک گٹ چاندی دی تے مٹی امبر دی گارا وچ کستوری دا خطاب اوتھے بھی